بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جس نے اس نظام کائنات کو پیدا فرمایا اور اس نظام کائنات کے اندر بے شمار بے حد و حساب مخلوقات کو پیدا فرمایا. کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد گزشتہ چند خطبات تو خلفائے راشدین دی سیرت دا سلسلہ چل رہا ہے. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا شام، مقام اور مرتبہ، پھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا مقام اور مرتبہ اور شان، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شان، مقام اور مرتبے نو بیان کر چکے ہیں. اج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر کرار مسلمانہ دے چوتھے خلیفہ، انہاں دی شان، مقام اور مرتبہ جڑا میرے رب نے قرآن دے اندر بیان فرمایا، اور محمد عربی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی نبوت والی زبان کے اندر اعلان فرمایا. انشاءاللہ شان علی نو ذکر کرانگا،
معاشرے دے اندر جتنے نشئی لوگ نے پنگی اور چرسی سمجھتے ہیں کہ شان علی دا اسی دسنے ہاں، تو انہاں دے متعلق میں یہی بات کہاں گا، نیچاں دی اشنائی کولوں فیض کسے نے نہیں پایا، نیچاں دی اشنائی کولوں فیض کسے نے نہیں پایا، ککر تے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا، چور دا سودا ہاتھوں ہاتھ تے سچ دا گاگ ٹاما ٹاما، شکلوں سارے بندے لگدے نے پر وچوں بندہ ٹاما ٹاما۔ حضرت علی دا جڑا مقام میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ذکر فرمایا، اس طرح دی شان، اس طرح دا مقام، اس طرح دا رتبہ، اس طرح دیاں باتاں کائنات دا کوئی فرد و بشر نہیں کر سکتا۔ امام احمد بن حنبل بیان فرماندے نے، مستدرک حاکم دے اندر روایت نقل ہے، امام احمد بن حنبل فرماندے نے، ما جاء لأحد من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الفضائل ما جاء لعلی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ۔ مستدرک حاکم کے اندر روایت ہے کہ جو مقام، جو مرتبہ، جو فضائل صحابہ کرام بیان فرما دے نے، انہاں سارے نالوں زیادہ فضائل، مقام اور مرتبہ میرے محبوب پیغمبر نے اپنی نبوت والی زبان دے اندروں حضرت علی دے متعلق فرمائے نے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، نام علی ہے، باپ دا نام ابی طالب، دادا دا نام عبد المطلب، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چچا زاد پائی نے جس وقت حضرت علی دی پیدائش ہوئی، تاریخ دیاں کتاباں دے اندر آپ دی پیدائش دے متعلق مختلف اقوال موجود نے۔ زیادہ معتبر یہ بات ہے کہ نبوت تو 10 سال قبل حضرت علی دی پیدائش ہوئی، جس وقت میرے محبوب پیغمبر نو نبوت ملی، آپ نو معبوس فرما لیا گیا، اس وقت حضرت علی دی عمر 10 برس سی۔ حضرت علی المرتضی بچیاں دے اندروں سب تو پہلے اسلام قبول کرنے والے نے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ جس وقت پیدا ہوئے تے حضرت علی المرتضی دا نام انہاں دی والدہ نے اپنے والد دے نام تے اسد بن ہاشم، حضرت علی دا پہلا نام پیدائش دے وقت اسد رکھیا گیا۔ جس وقت ابو طالب گھر دے اندر آئے، پتہ چلیا کہ اللہ نے بیٹا عطا فرمایا، تے ابو طالب نے اپنے بیٹے دا نام علی رکھ دیتا۔ حضرت علی المرتضی دی کنیت ابو الحسن بیٹے دے نام تے ابو الحسین
بیٹے دے نام تے ابو القاسم اور ابو تراب معروف کنیت دے اندر شامل نے۔ حضرت علی المرتضیٰ خود فرمایا کرتے، جدوں مینوں کوئی ابو تراب کہہ کے پکاردا مینوں خوشی محسوس ہوندی، میں خوش ہو جاندا۔ سیدنا سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ حدیث ذکر فرماندے نے، صحیح مسلم کے اندر روایت نقل ہے، حضرت سیدنا سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، میں حضرت علی نو پوچھیا، اے علی تاڈی کنیت ابو الحسن ہے، ابو الحسین ہے، ابو القاسم تاڈی کنیت ہے، لیکن جس وقت تانو ابو تراب کیا جاندا ہے تسی خوش ہو جاندے ہو، ایدی وجہ کی ہے؟ تے سیدنا سہل بن سعد فرما دینے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے جڑا جواب مینوں دیتا، قال جاء رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ حضرت سہل بن سعد فرماندے نے، حضرت علی فرماندے نے، ایک دن اللہ دے پیغمبر اپنی بیٹی فاطمہ دے گھر دے اندر آئے، آقا علیہ السلام گھر دے اندر داخل ہوندے نے، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آقا علیہ السلام نے گھر والیاں تے سلام نو عرض کیتا، فلم یجد علیا فی البیت۔ آقا علیہ السلام نو حضرت علی گھر دے اندر نظر نہ آئے۔ آقا علیہ السلام بیٹی فاطمہ نو مخاطب کر دینے، فرما دینے، فقالا این ابن عمک، اے فاطمہ تیرا چچا زاد پائی کتھے؟ میرا چچا زاد پائی کس جگہ تے؟ حضرت فاطمہ فرما دیا نے، اے اللہ دے پیغمبر جی، حضرت علی دے نال صبح تھوڑی جی لڑائی ہو گئی، کسے بات تے جھگڑا ہو گیا۔ حضرت علی صبح دے گھر دے اندروں نکلے نے، گھر دے اندر واپس نہیں آئے، صبح کھانا کھا کے جھگڑے تو بعد گھر دے اندروں چلے جاندے نے، نہ دوپہر دا کھانا کھادا، نہ گھر دے اندر آرام کرن واسطے آئے، نہ گھر دے اندر قیلولہ کرن واسطے آئے۔ آقا علیہ السلام حضرت فاطمہ دے گھر دے اندروں باہر نکل جاندے نے اور صحابہ کرام نو فرما دینے کہ علی دا پتہ کرو، علی کتھے نے؟ آقا علیہ السلام نو جس وقت دسیا جاندا ہے حضرت علی مسجد دے اندر آرام فرما رہے نے، آقا علیہ السلام مسجد نبوی دے اندر آندے نے، دیکھ دینے مسجد دی ایک نکر دے اندر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آرام کر رہے نے، ستے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے پنڈلی ننگیے اور جس وقت کروٹ لئی حضرت علی دے جسم نو مٹی لگ جاندی ہے، حضرت علی دے پنڈلی نو مٹی لگ جاندی ہے۔ آقا علیہ السلام حضرت علی دے کول آندے نے اور فرماندے نے، قم یا ابا تراب، قم یا ابا تراب، اے مٹی والے اٹھ جا۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے، آقا علیہ السلام نے میری کنیت ابو تراب رکھی ہے۔ اے سہل بن سعد، جدوں کوئی بندہ مینوں ابو تراب کہندا ہے اس وقت مینوں خوشی محسوس ہوندی ہے کہ میرے محبوب نبی نے میری جیڑی کنیت رکھی ہے اس کنیت دے نال لوگ مینوں پکار دینے۔ حضرت علی نو ابو تراب کنیت بہت زیادہ پسند سی اور حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دے اندر آپ دا مقام، آپ دا مرتبہ
اللہ نے قرآن دے اندر ذکر فرمایا سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے صحیح مسلم دے اندر روایت نقل ہے حضرت سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے لما نزلت هذه الآیت فقل تعالوا ندعو ابناءنا وَأَبْنَاءَكُمْ آقا علیہ السلام اہل کتاب عیسائیاں دنال جس وقت توحید تے مکالمہ ہو گیا توحید تے مباحثہ ہو گیا مبالدہ چیلنج ہو گیا کہ اللہ پاک نے قرآن پاک دی سورت آل عمران ہے سورت آل عمران دی آیت نمبر 61 ہے اللہ پاک فرمان دینے فَمَنْ حاجك فيه من بعد ما جاءك من العلم آقا علیہ السلام نے اہل کتاب نو عیسائیاں نو مخاطب کر کے کیا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ آؤ ایک میدان دے اندر اکٹھے ہو جانے نے آؤ مباہلہ کر لینے اگر تسی سچے ہوئے اللہ پاک تانو بقا عطا فرما دیں گے اگر میں محمد سچا ہواں گا اللہ دی توحید دا جڑا اعلان میں کرنا اللہ دی وحدانیت دا جڑا اعلان میں کرنا اگر میں سچا ہواں گا اللہ پاک مینوں بقا عطا فرما دیں گے جڑا بندہ جھوٹا ہوئے گا اللہ پاک اس بندے نو تباہ و برباد فرما دیں گے آقا علیہ السلام نے فرمایا قل تعالوا ندعو ابناءنا وابناءکم تسی اپنے بیٹیاں نو لے کے میدان دے اندر آ جاؤ وابناءکم میں اپنے بیٹیاں نو لے کے میدان دے اندر آ جانا ونساءنا ونساءکم تسی بھی اپنی عورتاں نو لے کے میدان دے اندر آ جاؤ آقا فرمان دینے ونساءکم میں بھی اپنی عورتاں نو لے کے میدان دے اندر آ جاواں گا وانفسنا وانفسکم تسی خود بھی اس میدان دے اندر حاضر ہو جاؤ وانفسکم میں خود بھی اس میدان دے اندر حاضر ہو جاواں گا ثم نبتہل فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ آقا فرما دینے اسی اللہ دے کولوں التجا کرانگے اسی اللہ دے کولوں دعا کرانگے فَلَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ جیڑا بندہ جھوٹا ہوئے گا اس بندے تے اللہ دی لعنت ہوئے گی یہ او مقام ہے جس جگہ تے آقا علیہ السلام نے اپنی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نو اپنے بیٹے حضرت حسین حضرت حسن رضی اللہ تعالی عنہما نو اور حضرت علی المرتضی اور خود ایک چادر دے اندر لے کے میدان دے اندر پہنچے اور آقا علیہ السلام نے فرمایا کہ اے میرے اہل بیت نے اور آقا علیہ السلام نے دعا بھی فرمائی صحیح مسلم دے اندر روایت نقل ہے آقا فرما دینے دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیاً و فاطمة و حسن و حسین فقال اللہم ہاؤلاء اہلی اللہ اے میرے اہل خانہ جڑے میں اپنے چادر دے اندر چھپا لینے حضرت علی دا اہل بیت دے اندر غیرہ تعلق ہے حضرت علی تو بغیر اہل بیت مکمل نہیں ہو سکتے آئیے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دینے آقا فرما دینے علی میرے واسطے اس طرح ہے جس طرح حضرت موسیٰ واسطے حضرت ہارون سن
جس طرح حضرت ہارون نو حضرت موسیٰ دا پائی بنا دیتا، اسی طرح میری امت دے اندر حضرت علی میرے پائی نے۔ اور آقا علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے خالفا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی بن ابی طالب فی غزوۃ تبوک اما ترضى ان تكون بنی بمنزلۃ ہارون و موسیٰ غیر انہ لا نبی بعد۔ غزوہ تبوک کے موقع تے آقا علیہ السلام نے حضرت علی المرتضی نو مدینے دے اندر چھڑ دیتا۔ حضرت علی فرماندے نے اے اللہ دے پیغمبر جی مینوں مدینے دے اندر عورتاں اور بچیاں دی نگرانی دے اندر چھڑ چلے ہو۔ یا آقا علیہ السلام فرماندے نے اے پیارے علی اما ترضا، اے علی تسی اس بات تے راضی ہو جاؤ ان تکون منی بمنزلۃ ہارون و موسیٰ، علی اس بات تے راضی ہو جاؤ جس سے اللہ پاک نے موسیٰ اور ہارون نو پائی بنا دیتا، اسی طرح تانو میرا پائی بنا دیتا۔ لیکن آقا علیہ السلام نے فرمایا غیر انہ لا نبی بعدی، لیکن میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ جس طرح حضرت موسیٰ اور حضرت ہارون نو پائی بنایا، حضرت علی دی نسبت آقا علیہ السلام دے نال پائی دی بنا دیتی۔ اور آئیے غزوہ خیبر دے دن حضرت سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ حدیث ذکر فرماندے نے کہ غزوہ خیبر دا وقت ہے، آقا علیہ السلام نے رات اعلان کیتا صبح جس بندے نو میں نیزہ پکڑاواں گا، جنو چنڈا پکڑاواں گا، اے خیبر دا فاتح ہوئے گا، اللہ پاک نے دے ہاتھ دے اندر برکت رکھ دیتی ہے، اللہ پاک نے اس نو جنتی بنا دیتا۔ صحابہ کرام فرماندے نے ساری رات اس کشمکش کے اندر گزری کہ محبوب پیغمبر صبح چنڈا کنوں پکڑان گے، صبح آقا علیہ السلام اپنا نیزہ اپنی تلوار کس نو پکڑان گے، صحابہ کرام کٹھے ہو جاندے نے، آقا علیہ السلام دے گرد صحابہ کرام کٹھے نے، اور ہر صحابی سوچ دائے آج چنڈا کس نو پکڑایا جائے گا، آج نیزہ کس نو پکڑایا جائے گا۔ حضرت علی المرتضی نظر نہ آئے، آقا علیہ السلام فرما دینے، حضرت سال بن سعد فرما دینے، آقا علیہ السلام نے فرمایا این علی بن ابی طالب، حضرت علی بن ابی طالب نظر نہیں آندے، حضرت علی کتھے نے؟ صحابہ کرام فرمان دینے ہوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یشتکی عینیہ، اے اللہ دے پیغمبر علی نو اکھاں دی تکلیف ہے، اپنے خیمے دے اندر موجود نے، ایتھے نہیں آئے۔ حضرت سال بن سعد فرما دینے، آقا علیہ السلام نے فرمایا فَأَرْسِلُوا إِلَيْهِ، آقا فرما دینے مینو علی دے کول لے جاؤ، اے نہیں حکم دیتا کہ علی نو بلا لے آؤ، بلکہ آقا فرمان دینے مینو علی دے کول لے جاؤ۔ جس وقت آقا علیہ السلام نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کول لے کے جایا گیا، پتہ چلیا کہ حضرت علی دی اکھاں دے اندر تکلیف ہے۔ آقا علیہ السلام نے اپنے منہ دے اندروں لعاب نکالیا، تھک نکالیا، حضرت علی دی اکھاں تے لگایا۔ حضرت علی فرماندے نے میریاں اکھاں اس طرح ٹھیک ہو گئیاں کہ جس طرح پہلے میرے اکھاں نو کوئی تکلیف ہی نہیں۔ اور اے اوہی لعاب دہن ہے جیڑا اگر میرے محبوب پیغمبر جابر دی ہانڈی دے اندر آٹے دے اندر شامل کرن، 4 لوگاں دا کھانا کئی صحابہ کرام کھا جائیں، اے وہی لعاب دہن ہے۔ اگر میرے محبوب پیغمبر ابو بکر دی ایڑی تے لگا دین، بچو اور سب دا دسیا ہویا زہر دا اثر ختم ہو جاندہ ہے۔ آقا علیہ السلام نے
حضرت علی دیاں اکھاں تے اپنا دلواب دہن لگایا، تھک مبارک لگایا، حضرت علی دیاں اکھاں ٹھیک ہو جاندیاں نے۔ آقا علیہ السلام نے چنڈا اور نیزہ حضرت علی دے ہاتھ دے اندر پکڑایا، حضرت علی نے خیبر دے قلعے نو فتح کیتا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے ہر صحابی دا اللہ پاک نے ایک علیحدہ مقام رکھیا۔ میرے محبوب پیغمبر نے ہر صحابی دے مقام نو ذکر فرمایا، لیکن حضرت عمر فاروق فرما دینے لقد اوتی علی بن ابی طالب ثلاث خلاص۔ حضرت عمر فرما دینے تین چیزاں ایسیاں نے جیڑیاں اللہ پاک نے حضرت علی نو عطا فرمائیاں، میرے محبوب پیغمبر نے حضرت علی نو عطا فرمائیاں، جے دے نال حضرت علی دا مقام اور مرتبہ بڑھ جاندا ہے۔ اور تین چیزاں کیڑیاں نے؟ حضرت عمر فاروق فرماندے نے اگر یہ تین چیزاں مینوں مل جاندیاں تے میں کائنات دا سب تو خوش قسمت بندہ نظر آندا۔ اور یہ تین چیزاں کیڑیاں نے؟ پہلے نمبر تے آقا علیہ السلام دی بیٹی فاطمہ دا نکاح حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا۔ حالانکہ حضرت عمر دی بیٹی ام المؤمنین سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دے نکاح دے اندر ادھر دماد نے ادھر سسر نے حضرت عمر دی بیٹی میرے محبوب پیغمبر دے نکاح دے اندر ہے، لیکن حضرت عمر فرما دے نے حضرت علی دے نال حضرت فاطمہ دا نکاح ہو جانا ساڑھے تو سبقت لے جاندہ ہے۔ اور دوسرے نمبر تے آقا علیہ السلام نے جتنے دروازے صحابہ کرام دے کرام دے مسجد نبوی دے اندر کھول دے سن سارے دروازے بند کرواتے، صرف علی المرتضی دا دروازہ مسجد نبوی دے اندر کھول دا سی، جس دی وجہ تو حضرت علی نو مقام مرتبہ اور سبقت لے جاندے نے۔ اور تیسری چیز حضرت عمر فاروق فرما دے نے اگر خیبر دے روز میرے محبوب پیغمبر اور نیزہ چنڈا میرے ہاتھ کے اندر پکڑا دیں دے، حضرت عمر فاروق فرما دے نے کائنات دا سب تو خوش قسمت بندہ سمجھا جاندہ۔ حضرت علی نو یہ مقام میرے محبوب پیغمبر نے عطا فرمایا۔ اور آقا علیہ السلام نے فرمایا، صحیح بخاری دے اندر روایت نقل ہے، آقا فرما دینے کائنات دے لوگوں جس وقت حضرت علی دی کوئی کمی کوتاہی میرے محبوب پیغمبر دے سامنے بیان کی دی جاندی، آقا علیہ السلام دے سامنے میرے محبوب پیغمبر دے سامنے حضرت علی دی کوئی گلا کوئی شکوہ کیتا جاندہ تے میرے محبوب پیغمبر نے کی اعلان فرمایا۔ آقا مسجد نبوی دے اندر خطبہ ارشاد فرما رہے نے، آقا فرما دینے ایوہ الناس لا تشکو علیاً فواللہ، آقا فرما دینے کائنات دے لوگو علی دیاں شکایتہ میرے سامنے نہ کریا کرو، علی دے متعلق کوئی بات میرے سامنے نہ کریا کرو، فواللہ قسم ہے اس ذات دے، قسم ہے اللہ پاک دے، علی تاڑے اندروں سب تو زیادہ تقوی والے نے۔ حضرت علی دا تقوی سارے صحابہ کرام نالوں زیادہ ہے، اور حضرت علی جیرے قرآن دے حافظ نے، حضرت علی جیرے قرآن دی تفسیر نو جانن والے نے، اور حضرت علی واحد ایسے صحابی نے جیرے فیصلہ کرن دی سب تو زیادہ صلاحیت رکھ دیں۔ آخری حدیث بیان کر کے اپنی بات کو ختم کرنا چاہواں گا۔ حضرت علی دی شان دے اندر اتنیاں حدیثاں موجود نے، اگر میں بیان کرتا جاواں تے کافی وقت درکار ہے۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث ذکر فرما دینے مدینے دے اندر ایک انصاری صحابیہ نے آقا علیہ السلام دی اور آپ دے صحاب دی دعوت کی تھی۔ صحابہ کرام تشریف لے آ رہے نے، آقا علیہ السلام فرمان لگے اے میرے صحابہ جیڑا صحابی ہن اس دروازے دے اندروں داخل ہوئے گا اللہ پاک نے اس نو جنتی بنا دیتا ہے۔ صحابہ کرام فرمان دینے اسی دیکھیا کہ ابو بکر صدیق آئے نے، آقا فرمان دینے ابو بکر نو جنت دی بشارت دے دی۔ پھر آقا فرمان دینے ہون جڑا صحابی
اس دروازے اندر داخل ہوئے گا جنتی ہوئے گا بشارت دے دیو۔ حضرت عمر فاروق داخل ہوئے، تیسری مرتبہ پھر میرے محبوب پیغمبر نے فرمایا، اور نال میرے محبوب پیغمبر کی فرما دے نے صحیح بخاری دے اندر روایت نقل ہے، حضرت جابر فرما دے نے تیسری دفعہ جدو آقا علیہ السلام نے فرمایا ہن جڑا صحابی اس دروازے دے اندروں داخل ہوئے گا اس صحابی نو جنت دی بشارت دے دیو۔ آقا علیہ السلام فرما دے نے اللہم ان شئتا جعلتہو علیا، آقا دعا کر دینے اللہ اس دروازے دے اندروں داخل ہون والے علی ہوئے، اے اللہ میں چاہنا کہ جیرا صحابی ہون اس دروازے دے اندروں داخل ہوئے اے علی ہوئے۔ فداخل علی، حضرت علی داخل ہوئے، میرے محبوب پیغمبر دے چہرے تے مسکراہٹ آ گیا۔ آقا فرما دے نے علی نو جنت دی بشارت عطا کر دیو، حضرت علی نو جنت دی بشارت عطا کر دیو۔ اور حضرت علی 40 ہجری دی اندر 24 رمضان المبارک نو عبد الرحمن بن ملجم نے حضرت علی نو شہید کر دیتا، جس طرح گزشتہ جمعہ دے خطبہ دے اندر میں حدیث نو بیان کر چکیا کہ جس وقت ہرا پہاڑ دے اندر زلزلہ آیا حرکت کی تھی، اس وقت آقا علیہ السلام دے نال جڑے صحابی موجود سن او دے اندر ابو بکر صدیق سن، حضرت عثمان غنی سن، حضرت عمر فاروق سن، حضرت علی المرتضی سن، حضرت طلحہ زبیر سعد بن ابی وقاص، یہ صحابہ کرام موجود سن کہ آقا علیہ السلام نے فرمایا سی اسکت ہرا، اے ہرا ٹھہر جا، فما علیک الا نبی صدیق او شہید وعلی، کیا پہاڑ ٹھہر جا، تیرے اتے نبی صدیق اور شہید موجود نے۔ آقا علیہ السلام نے ان جڑے صحابہ کرام موجود سن سارے صحابہ کرام دی زندگی دے اندر انہاں دی شہادت اور انہاں دے جنتی ہون دا اعلان کر دیتا۔ دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔